وچوں ہائیں پر قسم خدا دی، اچ جھک ہے سیت اچ راہندی۔ ساڈی اجن نصیب دی تختی تے پئی چلدی اے مبارکی ناں دی۔ اچھا۔ اور رکھی ہاشمی اپنا آپ بچا کے، جو اج کہیں دی سمجھ نہیں آندی۔ کجھ ویکھیں چٹیاں کپڑیاں توں، ساری عمر سیاہی نہیں راہندی۔ واہ واہ۔ ہک ہور دوہڑا کہ جیندی تانگھ چ ہاشمی ساری زندگی اکھیں سیخ تے ٹنگیاں رہیاں۔ جیندی تانگھ چ ہاشمی ساری زندگی اکھیں سیخ تے ٹنگیاں رہیاں۔ آون توں پوند بہاریاں دے کے اساں گلیاں چھنڈ چھنڈ لئیاں۔ اچھا۔ اور انہاں قدم چا رکھیا ویہڑے وچ، اکھیں ونڈن شرینیاں پئیاں۔ اجاں ہاشمی اودراں کئی ناہن لتھیاں، اوہے سنگتاں وت پھٹ گئیاں۔ واہ جی واہ۔ اور آخری دوہڑا کہ اے ٹھیک اے، نویاں سنگتاں دی ہوندی نو دینہہ مست بہار اے۔ اے ٹھیک اے، نویاں سنگتاں دی ہوندی نو دینہہ مست بہار اے۔ سوئی جتنا ہی ہاشمی فرق نہ رکھنا، پہلوں ہوونا ہک گھر بار اے۔ واہ۔ اور پتہ لگنا ادن حالات دا پانی، جداں ذری اک ہوونا تار اے، اداں اوہے بندے جھٹ اچ ساڑ چھڑیندن، سنگتاں دے قول اقرار اے۔ واہ، واہ جی واہ۔ اداں اوہے بندے جھٹ اچ ساڑ چھڑیندن، سنگتاں دے قول اقرار اے۔ اور تسی آخر تے چائے پیو نا تھوڑی جہی۔ ہک شعر۔ جی جی، ارشاد، ارشاد۔ میں کو میں سے نکالا تو میں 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 نہ رہا۔ میں کو میں سے نکالا تو میں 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 نہ رہا۔ میں سے نکلا تو پھر میں کو میں نے مار دیا۔ واہ، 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 واہ۔ میں سے نکلا تو پھر میں کو میں نے مار دیا۔ اور سنی نال نہ سکی سڑدی، گلیاں دے وچ دھوں نہ ہوندا۔ گلیاں دے وچ دھوں نہ ہوندا۔ توں ہوندا تے میں نہ ہوندا، میں کوئی آکھیا توں نہ ہوندا۔ واہ، واہ، واہ جی۔ بہت بہت مہربانی۔ بہت بہت۔ سائیں، ٹائم ہی نہیں ہے تے۔ چائے پی لو تو نا پہنچانے ایوب چوک تک دی۔ چلو، ہاں جی۔ چلو جی، بچے فرمائش کیتی جی، سناؤ۔ جی۔ نہیں، ایہہ تسی تاں پتہ نہیں کہیں ہور فرمائش کردے پئے ہو یا سنن واسطے، بہرحال اس تے تھوڑی توجہ کریسو کہ دھی پئی شودی پیو نوں آکھے، میریاں ہنجوں پلے بنھ لائے۔ واہ جی واہ، واہ جی۔ دھی پئی شودی پیو نوں آکھے، میریاں ہنجوں پلے بنھ لائے۔ ایہہ ونج کے بازار چا ویچیں، ہک لے لئیں اماں دا بوچھن، ہک توں اپنی پگڑی لے لئیں، جے وچوں کجھ پیسے بچن، میرے کان ہک جنج لئی آویں، نہیں تاں واپس ہنج لئی۔ واہ، واہ، واہ۔ سائیں، مڑ ہو جاوے جی، دوبارہ مڑ ہو جاوے۔ پئی شودی پیو نوں آکھے، میریاں ہنجوں پلے بنھ لائے۔ ہاں۔ ایہہ ونج کے بازار چا ویچیں۔ واہ، واہ، واہ۔ ہک لے لئیں اماں دا بوچھن۔ کیا بات۔ ہک توں اپنی پگڑی لے لئیں، نکے واسطے چار پھٹاکے، آہا۔ جے وچوں کجھ پیسے بچن، میرے کان ہک جنج لئی آویں، نہیں تاں واپس ہنج۔ ہنج لئی آویں۔ واہ، واہ، واہ۔ جس دے چٹے وال ہو گئے، ہن تاں ایہہ پتہ کوئی نہیں کہ جنج کوئی کھلونا ہے، جنج کوئی لباس ہے۔ اس دی شرافت، اس دی عقیدت، اس دی مجبوری کہ میرے کان ہک جنج لئی آویں، نہیں تاں واپس ہنج۔ ہنج لئی آویں۔ کیا، کیا۔ مہربانی۔ بس چائے یہ نوش۔